مچھلیاں نہیں پکڑنی چھٹی کرنی ادب کرنا تے ادھر مچھلیاں نے حکم فرما تساں دریا چ جانا بھی ہفتے والے دن او مچھیرے جدو دریا تے گئے نا ہفتے والے دن تے ویکھیا اینیاں مچھلیاں تے مچھلیاں پانی چ منہ کٹ کے دکھاندیاں تے مچھیرے دا دل ڈول دے اینیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں اتنے مفتی احمد یار خلیل گجراتی بڑی محبت دی بات لکھی آپ فرما دے وہ جڑی مچھلی دے پیٹ چ اللہ دے نبی حضرت یونس علیہ السلام 40 دن رہے ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت لئی ہوندیاں سے سنی ماما دے پترو جیڑی مچھلی دے پیٹ چ 40 دن یونس نبی رہے مچھلیاں اس مچھلی دی زیارت کرن ہوندیاں نے تے جیڑی ماں دے شکم وچ 9 مہینے کملی والا وس کے آیا ہوئے فرشتے اس ماں دیاں زیارتاں لے دیاں ہوندے اہل علم حضرات تشریف فرما لیں شاہ جی اللہ فرمایا مچھلیاں نہیں پکڑیاں اے آندیاں زیارت لئی سبحان اللہ اے پائی بھی مروڑے وڈن دے سبحان اللہ ملا شریف مروڑے اپنے خرچے خرید کر لیندے ہیں اے بھائی سارے خرید کے جاتے ہیں خرید ہو گئے وہ بھی نہ خالی جاوے ملاتے ہیں سبحان اللہ لہذا کوئی بھی خالی مروڑے لے کے جانے انہوں نے تسی بیٹھ جاؤ جی سارے لے کے جاؤ گے انشاءاللہ اسے دروازے کھلو جانا لے کے جاؤ بھائی ہوں ٹھیک ہے توجہ ہے اللہ فرمایا مچھلیاں نہیں پکڑنیاں اے زیارت نہیں ہو رہی سبحان اللہ ایویں نہیں اسی داتا صاحب تے بابا فرید جاندے سانو پتہ جڑا زیارت لی جاوے بچ جاندا ہے سبحان اللہ زیارت والے بچ جاندے سبحان اللہ اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دی قوم نے جدو نافرمانی کیتی تے عذاب آ گیا آندھی تے طوفان دا نبی نے عرض کی تھی یا اللہ یہ تے سارے مر جاون گے تے آ جڑے تھوڑے جے میں امتی بنائے نے انہاں دا کی بنے گا اللہ فرما انہاں نو کھڑا کر لو تے انہاں تے ارد گرد ایک لکیر لگا دیو زمین تے ایک دائرہ لگا دیو ایک حصار کر دیو تے امتیاں نو کہو کہ دائرے چوں باہر نہیں نکلنا اللہ دے نبی اپنے غلام کھڑے کر کے تے انہاں دے ارد گرد ایک لکیر تے دائرہ لگا دیتا ہوا چلی آندھی گئی طوفان آیا لوگ ہوا نال اڑ کے تے پہاڑاں نال ٹکرا کے نا تے کافر ٹکڑے ٹکڑے ہو گئے تے او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا وہ اس طرح کر کے نا اپنے متھے دا پسینہ پہ صاف کر نہیں سمجھے ایڈی تیز ہوا چلی کہ کافر اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے مگر اتنی تیز ہوا وہ نبی دے دائرے دے وچ جڑے کھڑے سن نا انہاں دے متھے دا پسینہ بھی نہ سکھا سکی اسی ایویں نہیں جاندے بابا فرید تے چورا شریف تے سلطان باہو ایویں نہیں جاندے داتا صاحب سانو پتہ ہے بچدا ہوئی جڑا انہاں دے دائرے دے وچ آ جاندا مولانا روم فرماتے ہیں کہ بابا جی بکریاں اللہ دے ولی چار دے سن تے جب جمعہ دا دن ہونا تے جمعے دی اذان دی جنگل چ آواز ہونی تے انہاں پنڈ اون جمعہ پڑھن جانا تے بکریاں نو کھڑا کر کے نا تے بکریاں دے ارد گرد اس طرح لکیر لگا کے دائرہ لگا کے تے آپ نے چلے جانا جب جمعہ پڑھ کے آنا تے شیر دائرے دے باہر بیٹھا ہوندا نہ بکری دائرے دے باہر ہوندی ہے نہ شیر اندر جاندا ہے سبحان اللہ نہ شیر اندر جاندا ہے آ جڑا سی مرشد دی بارگاہ تے جانے ہاں تے بیعت ہونے نا پیراں دے کیوں اصل وچ مرشد اپنے مرید ارد گرد اپنی طریقت تے شریعت اور اپنے کرم دی اس طرح کر کے لکیر لگا کے دا حصار کر دیندا ہے نہ نفس گناہ کراون باہر لے کے جا سکدا ہے نہ شیطان گناہ کراون اندر جا اس واسطے اسی بابیا دی بارگاہ جاتے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا کہ مچھلیاں نہیں پکڑنیاں اے زیارت لیو مچھلیاں دے دل ڈول دے سیانے بیٹھ گئے سیانے مشورہ دیتا چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے نا دریا چ تے گھروں تک لے آؤ اپنے گھراں دے سیدھے چ حوض بنا لو ٹینکیاں بنا لو ہفتے والے دن مچھلیاں جو زیادہ آون گیاں تو انہاں نالیاں دے ذریعے ٹینکیاں تک آنے بن گیا ٹینکیاں بھر جاون گیاں تے اسی اتوار نو پکڑ لواں بے عین ہی اس طرح ہویا ہفتے والے دن مچھلیاں نالیاں دے ذریعے انہاں دے گھراں تک آ گیاں حوض بھر گئے ٹینکیاں بھر گیاں یہودی بڑے راضی کہ اسا ہفتے دا ادب بھی کر لیا مچھلیاں پکڑیاں بھی نہیں اکٹھیاں بھی کر لیا تے اتوار نو پکڑ بھی لواں گے دیہاڑی بھی چنگی لگ جائے گی مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا او جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نہ او واپس جا رہی ٹینکیاں خالی ہو گئی اللہ دی قدرت نے جلال آیا کہ نے میری حکم عدولی کی تھی نہ میری گل نہیں بنی ہفتے دا ادب نہیں کیتا
اللہ نے رضا فرمایا کونو کی رضا کرنا خاصی پروردگار نے فرمایا بندر بن جاؤ یہودیاں دیاں شادیاں بگڑ گئیاں یہ بندر بن کے کچھ خنزیر بن گئے نوجوان جب شام نو قبر گھرے آ جاندے ہو اپنے کمرے دے آئینے دے سامنے اکھیاں بچ کر کے کھلو جایا کرو سوچیا کرو میں بچ بچ کیڑے گناہ کرتا رہا میں جوانے چ کیڑے گناہ پیا کرنا میں بڑے پہ جو کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اب کھول کے آئینہ دے کہ تیری شکل نہیں بدلی پر محمد اولاد منایا کر کہ رب تیرے والے نہیں پیا میں صدا کہ یار یار پیا مار جا ایک گناہ کیتا مچھلیاں پکڑیا تے رب نے بندر بنا دیتا اتے سود کھا دی جا رہی شرابہ پیتی جا رہی زنا کیتی جا رہی دودھ چ پانی پائی جا رہے ملاوٹ کیتی جا رہے پر شکل نہیں بگڑ دی کیوں یہ فضل نہیں پھر کمری والا پھر میلاد مناؤ اس نبی دا اجے بھی پوچھنا میلاد مناؤنا کتنے لکھی ہے پڑھے لکھے نوجوانوں میں سچی دسو